اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے دوستو بھائیو، میں آپ دا شکر گزار محمد شاہد اور آپ دے پہ بھی سارا چینل یوٹیوب شاہد ویلوگ 622 اللہ تبارک و تعالی دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہو سو۔ میرے دوستو بھائیو، اج اساں آپ دوستیں کو حضرت پیران پیر شیخ عبدالقادر جیلانی اور حضرت خضر علیہ السلام انہاں دے بارے دسے سوں، تے کیوں جو کل منگل یاری شریف بھی ہی حضرت پیران پیر شیخ عبدالقادر جیلانی دی۔ میرے بھائیو دوستو، اندے کنے پہلے کل سارا جڑا ٹاپک چلدا پہ اندے وچوں ایک گال کر کے جو کل تو کو دسایا ہسے نماز دا مکمل طریقہ، تے اج آپ دوستیں کو نماز دے بعد وظیفہ وظائف جڑے پڑھے ہوئے ہیں تے بندے دے فائدے کیتے اندے وچوں دسوں جو سلام پھیرن دے بعد اگر بندہ اپنا ایک مقصد بڑا گھنے اپنے اتے یہ لازم کر گھنے جو یہ وظیفہ میں پڑھنے تو آپ کو ایک وظیفہ دسینا پیا، وہ یہ ہے جو سلام پھیرن دے بعد سجا ہاتھ اپنے اکھیں دے اتے رکھ تے 11 مرتبہ یا نورو یا نورو یا نورو اے پڑھو اور ہاتھ دے اتے پھوکا دے دے تساں اپنے اکھیں دے اتے مار گھنو لا گھنو کریں دید جڑی ہے تھوڑی کم نہ تھی سی۔ تے میرے دوستو بھائیو، آج اساں حضرت شیخ عبدالقادر جیلانی دے بارے آپ دوستیں کو دسوں جو روایت دے اندر لکھا گئے حضرت شیخ عبدالقادر جیلانی اور حضرت خضر علیہ السلام یہ دوہیں بغداد دی سرزمین دے اتے جلوہ گر ہن اور خطاب بیٹھے کرندے ہن۔ کئی ہزاریں دی تعداد دے اندر مخلوق ہے جڑی جو خطاب سن دی پئی ہے۔ تے میرے دوستو بھائیو، ان دے بعد جڑے ویلے حضرت شیخ عبدالقادر جیلانی آپ خطاب فرمیندے بیٹھے ہن تے خطاب دے دوران حضرت خضر علیہ السلام اپنا منہ آسمان دی طرف کرتے اتے تاڑن پائے گئے۔ حضرت شیخ عبدالقادر جیلانی آپ نے فرمائے جو خضر تو باہی ون نبی پاک علیہ السلام دی مکمل جری گال ہے یہ سنتے ون۔ حضرت خضر علیہ السلام بہ گئن تے مکمل نبی پاک علیہ السلام دا واقعہ سنتے چلے گئن۔ تے ونجن دے بعد ولائن حضرت شیخ عبدالقادر جیلانی کو حضرت خضر علیہ السلام نے فرمائے جو حضور میں تواڈی بارگاہ دے اندر باہنا تے میں کو راز دے کچھ گالیں دسو، کچھ سوالیں دے جواب دسو۔ دوستو حضرت شیخ عبدالقادر جیلانی نے فرمائے جو اے خضر تو خضر ہیں اسرائیل دا، اساں خضر ہیں نبی پاک علیہ السلام یعنی کہ انہیں دے آکھن دے مطابق تو خضر اسرائیل دا، اساں خضر محمدی دے، تے اگر تو ساری بارگاہ دے اندر باسیں تیرے کنے حوصلہ کہنی تے تو یا کلاس اٹھی کھڑ دیں۔ تے میرے دوستو بھائیو، ان دے بعد حضرت این دوران آپ نے فرمائے جو
ਮੁਕੰਮਲ ਜਿਤਨਾ ਵੀ ਵਲੀਉੱਲਾ ਹਨ ਸਾਰਿਆਂ ਦੇ ਕਦਮ ਇਹ ਮੂੰਢਿਆਂ ਦੇ ਉੱਤੇ, ਸਾਰਿਆਂ ਦੇ ਚੇਲ ਦੇ ਉੱਤੇ, ਕਮਰ ਦੇ ਉੱਤੇ ਮੈਂ ਪੀਰ ਦਾ ਕਦਮ ਮੁਬਾਰਕ ਹੈ। ਜਿਵੇਂ ਜੋ ਸਾਡੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਪਾਕ अलैहिस्सलातु वस्सलाम ਕੁੱਲ ਅੰਬਿਆ ਦੇ ਯਾਨੀ ਕਿ ਇਮਾਮ ਹਨ, ਇਵੇਂ ਹੀ ਮੈਂ ਕੁੱਲ ਵਲੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਹਾਂ। ਤੇ ਮੇਰੇ ਦੋستو بھائیو، حضرت معین الدین آپ ایک جگہ دے اتے ہن، وہ جگہ دا نام ہے خراکان وادی۔ اُندے وچ ہن جڑے ویلے حضرت شیخ عبدالقادر جیلانی دی یہ گال انہیں وادی دے وچ پہنچی تے وادی دے وچ پہنچتے حضرت معین الدین دے کنے دے وچ ایک ہو گئی جو حضرت شیخ عبدالقادر جیلانی آپ یہ گال فرمیندے پن، ایویں ہی آدھے پن۔ آپ ادب دے تقاضے دے نال اتھیں کے رہی جھک گئن، جو حقیقت صحیح ایویں ہے، حقیقت ہے اور صحیح بھی ہے جو حضرت شیخ عبدالقادر جیلانی دا قدم مبارک ہر انبیاء دے نبی بلکہ نبی نہ ہر ولی دے اتے ہے۔ تے میرے دوستو بھائیو، تے ہوں ویلے ہی حضرت معین الدین چشتی اجمیری آپ نے فرمائے حضور قدم تے جت رہ گئے، اے موڈے تے جت رہ گئے، آپ دا جڑا قدم مبارک ہے او ساڈیاں اکھیں، ساڈے لعاب، ساڈے پیر، پورے ساڈے جسم دے اتے ہی آپ دا قدم مبارک۔ میرے بھائیو دوستو، ایویں ہی حضرت بہاء الدین نقش بندی اج تو آکو دسوں جو نقش بندی دا کیا مطلب ہے۔ تے حضرت بہاء الدین آپ کئی عرصہ یہ گال سوچندے رہ گئے جو میرے سینے دے اتے اللہ تبارک و تعالی دا نقش ہووے۔ تے کئی ولی کنے گئے، کئی اولیاء کنے گئے، تے ایک دفعہ آپ کیا کام کیتوں نے جو ایک دفعہ حضرت شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی دی بارگاہ دے اندر آگے، جو آپ کو فرمائیوں نے حضور میں ایو کو جو چاہنا جو اللہ تبارک و تعالی دا جڑا نا ہے او میرے سینے دے اتے چھاپیا ہویا ہوئے، نقش ایویں کو بنیا ہویا ہوئے۔ آپ نے فرمائے جو تو عورت تھیا حضرت بہاء الدین آپ تھوڑا جہا اگوتے تھی گئے تے حضرت شیخ عبدالقادر جیلانی نے اپنا ہاتھ مبارک ہوں دے سینے دے اتے رکھیا اور جڑے ویلے ہٹایا ہوں ویلے اللہ تبارک و تعالی دا نقش یعنی کہ نا آپ دے سینے دے اتے چھاپیا کھڑا ہا۔ ہی وجہ تو آپ کو سڈینن حضرت بہاء الدین نقش بندی اتھوں کے رہی اے نا جڑا ہے ظاہر تھی گیا۔ تے میرے بھائیو دوستو، ایویں ہی حضرت خواجہ شہاب الدین انہیں چاچا جڑے ہیں او آپ کو حضرت شیخ عبدالقادر جیلانی دی بارگاہ دے اندر رکھیں گے تے آپ کیا فرمیندے ہیں، آپ دسیندے ہیں جو سارے کنے ظاہری علم تے ہے پیا، باطنی علم کوئی نہیں۔ تے جڑے حضرت شہاب الدین سہروردی انہیں کو این نا دے نال سڈیا ویندے۔ تے میرے دوستو بھائیو، آپ یہ گال جو ہی آپ کو فرمائیوں نے حضرت شیخ عبدالقادر جیلانی کو جو میں علم حاصل کیتے تے علم حاصل کرن دے بعد میں کو علم باطنی کائنی علم ظاہری ہے تے آپ نے بھی ایہو جیاں کام کیتا
جو آپ کھبا ہاتھ جڑا ہے حضرت شہاب الدین سوہر وردی جڑے ہیں انہیں دے سینے دے اتنے رکھیا تے باطنی جڑا علم ہا انہیں دے دل دے اندر ایما کو چلیا گیا تے ظاہری علم جڑا ہے وہ بھی تبدیل باطنی علم دے اندر تھیا گیا تے میرے دوستو بھائیو حضرت شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی آپ فرمیندن جو میں بغداد دے اندر علم حاصل کرینا ہم تے سارے سونے نبی پاک علیہ الصلوۃ والسلام ساکوں زیارت کرائیے تے فرماون لگن جو عبدالقادر جیلانی تو تے ہن علم حاصل کر گئی لوکیں کو علم دی تبلیغ دے تے اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی کرامت بھی ہی پئی تے دوستو ایکوں مکمل سن سو تے حضرت شیخ عبدالقادر جیلانی آپ فرمیندن جو حضور اتھاں بغداد دے اندر میرے کنے وڈے وڈے عالم ہیں پہ اور عالم کنے علاوہ اتھاں کے بغداد دے اندر عربی زبان زیادہ چل دیے تے میں عربی بولان والا تے کائیں نہیں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام ای حال دیندے پن حضرت شیخ عبدالقادر جیلانی تے حضرت شیخ عبدالقادر جیلانی آپ فرمیندے پن جو 7 مرتبہ میرے منہ مبارک دے اندر سارے سونے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے لعاب مبارک اپنا سٹیا جو ہی لعاب مبارک سٹیا تے میں عربی دا وڈا ایما کو عالم بن گیوں جڑے ویلے عربی دا عالم بن گیا تے یقیناً والا بیان بھی کرن پہ گیا عربی دے اندر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام لعاب مبارک سٹیوں نے تے یہ تعلیم میرے کنے آ گئی عربی والی تے میں والا لوگیں کو تبلیغ دیون پائے گیوں دین اسلام دی میرے دوستو بھائیو اج دا سارا جڑا اے بیان ہا تساں ضرور کمنٹ دے اندر دسے سو جو کیویں لگے یقیناً ای بیان کو سید دے نال پیار کرن والے ہی سن سن انشاءاللہ یقین ہے دوستو بھائیو التماس گزارش ہے جو سارا یوٹیوب شاید بھی لوگ 622 ہے کو سبسکرائب کرے سو اپنی آل نوٹیفیکیشن بھی آن رکھ سو تاکہ روزانہ دی جڑی ساری ویڈیو ہے آپ دوستیں تک پہنچ ونجے اللہ تبارک و تعالیٰ تو حقوں اور ساکوں ایک دوجے دی مدد کرن دی توفیق عطا فرماوے آمین آمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ